لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اے مالک مولا مختصر جی حاضری اپنی بارگاہ عالیہ قبول و منظور فرما. یا رب العالمین تیرے محبوب دے میلاد و ذکر واسطے مولا کریم جنہ وقت ہوئے تھوڑا ہے مولا کریم جنہ وقت پیش کیتا ہے تمام دوست دور و نزدیک تو آئے میں سارے دی حاضری قبول و منظور فرما. مولا کریم دے اپنی رحمت کاملہ دے نال بے بہا اجر و ثواب مرتب فرما. یا رب العالمین جملہ ثواب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ نازل تحفتاً ہدیتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے شرف قبولیت عطا فرما. یا رب العالمین جملہ ثواب حضور نور شافع یوم نشور صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ دے نال جمیع انبیاء کرام علیہ السلام حضور صلی اللہ علیہ وسلم دے والدین طیبین طاہرین اہل بیت عظام ازواج مطہرات صحابہ کرام شہداء کرام تابعین تبع تابعین ائمہ مجتہدین اولیاء کاملین علماء حق جمیع مؤمنین مؤمنات مسلمین مسلمات یہ ارواح پیش کرنے شرف قبولیت عطا فرما. یا رب العالمین بالخصوص اللہ کلام پاک کا ثواب سارے والدین حاضرین دے والدین جنہیں عائشہ قربا مومنین مومنات مسلمین مسلمات اس دار فانی تو پوچھ کر چکے ہیں مولا کریم سارے دی ارواح پیش کرنے شرف قبولیت عطا فرما. مولا کریم بالخصوص اللہ کلام پاک کا ثواب میرے والد گرامی شاہ سے مبارک رحمت اللہ تعالی دی روح الفتون بھائی یا محمد آصف مرحوم دی روح مولا کریم آصف بھائی دے والدین دے ارواح مولا کریم حاجی وسیم صاحب دے اعزاء قربا بھائی محمد کاشف بھائی شاہ نواز دے اعزاء قربا ڈاکٹر نعیم صاحب دے اعزاء قربا جنہیں صاحب ایمان حاضرین اہل علاقہ دے جنہیں دوست احباب صاحب ایمان اس دار فانی تو پوچھ کر چکے ہیں مولا کریم سارے دی اس حاضری دا صدقہ کامل مغفرت فرما. یا رب العالمین سارے ہم اپنے جوار خاص جگہ عطا فرما. مولا کریم اس حاضری دا صدقہ تمام اہلیان الرحمن گارڈن اور تمام حاضرین دے علم عمل مال جان اولاد رزق صحت عمر ایمان اچ برکت عطا فرما. سونے دے ملاد دا صدقہ مولا کریم بے اولادان و اولاد نرین عطا فرما. بے روزگاران رزق حلال وافر عطا فرما. تنگ دستان دی تنگ دستی دور فرما. قرضداران قرضیاں تو نجات عطا فرما. مولا کریم سن سارے دین و دنیا و آخرت دی خیر عطا فرما. مولا کریم اس مجمع دے اندر اس اجتماع دے اندر جڑا سب تو زیادہ حضور دے روزہ اقدس دی حاضری دی تمنا لے کے آیا مولا کریم او دا انتخاب زیارت فرما. مولا کریم ساڈی دعاواں قبول فرما. ساڈی نیک جائز خواہشاں پوریاں فرما. جمیع حاجات پوری فرما. وطن عزیز پاکستان دی خیر فرما. مولا کریم شہداء میلاد النبی صلی اللہ علیہ وسلم درجات بلند فرما. مولا کریم میلاد النبی دے جلوس تے دہشت شرطی کرنے والے نیست و نابود فرما. مولا کریم ساڑے وطن تو نمدور فرما. یا رب العالمین جنہیں مصدوم گے جہنگو اس مولا کریم پچھلے سال کراچی جنہیں میرے اساتذہ کرام بھی سن شہید ہوئے میلاد النبی دے جلوس دے اندر مولا کریم سارے دے درجات بلند فرما. وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ. مولا کریم جنہیں حاضرین بالخصوص جنہیں علماء و سنافان تشریف لے آئے جنہوں نے حاضری لوائی مولا کریم انہوں نے سارے مولا کریم حاضری قبول فرما. سارے دین و دنیا دی خیر عطا فرما. علم و عمل برکت عطا فرما. یا الہی دکھا دے وہ مدینہ کیسی بستی ہے جہاں پر رات دن مولا تیری رحمت برستی ہے. یا الہی جب وقت اخیر ہو آنکھوں کے سامنے رخ سراج منیر ہو ہم سب کی زبان پر یہی تقریر ہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ